حوالے نال مقبوضہ بیت المقدس وچ وی سائرن وجا دتے گئے نیں اور حملیاں دے ویلے ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای جیہڑے نیں اوہ اسرائیل دے اندر تہران وچ موجود سن اور اسرائیل دے ایران دے اندر حملے، ایہہ امریکہ تے اسرائیل دا مشترکہ حملہ اے اور ایہہ امریکہ تے اسرائیل دا مشترکہ حملہ اے۔ شہری ایئرپورٹس ول نہ آن، صورتحال معمول تے آن توں بعد فضائی آپریشن بحال کر دتا جائے گا۔ اپڈیٹ کردے جائیے اس خبر دے حوالے نال۔ ایران دے دارالحکومت تہران وچ دھماکہ کر دتا گیا اے اور ایران اتے حملہ کر دتا گیا اور عراق دے اربائل ایئرپورٹ نے فضائی ٹریفک معطل کر دتی اے۔ اسرائیلی عہدیداراں دا ایران تے مشترکہ حملیاں دی تیاری دا دعویٰ کیتا گیا اے اور ابتدائی 4 روز تک شدید تے مربوط حملیاں دی منصوبہ بندی تے کارروائی انتہائی وسیع تے سخت نوعیت دی وی ہووے گی۔ شاہد ثقلین اینکر پرسن ساڈے نال موجود نیں، انہاں کول مزید تفصیلات جاننے آں۔ شاہد صاحب، اسرائیل نے ایران تے حملہ کر دتا اے اور ایہہ صرف اک جگہ دا حملہ نہیں، مختلف جگہ تے میزائل جیہڑے نیں اوہ داغے گئے۔